السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہو۔ دوستو، تساں ویکھ رہے یوٹیوب چینل اشفاق احمد ولاگ۔ دوستو، چینل نوں سبسکرائب کرنا، لائک، کمنٹ، سب دوستاں دا شکریہ۔ دوستو، اج گل کرن لگا میں، کسے بندے نوں اللہ پاک پتر دتا بڑیاں سالاں بعد، تے او 4-5 سال دا رہیا تے اوہدی اماں فوت ہو گئی، تے اس بندے دوجی شادی کر لئی۔ او دوجی شادی کرن توں بعد نا، او کجھ 6 کو مہینے بعد اس پچھیا اوہدے ابے، بئی پترا، مینوں ایہہ دس، بئی تیری جیہڑی پہلی اماں چنگی آہی یا آہ ہن جیہڑی آئی ہے، دوجی شادی کیتی، ایہہ اماں تیری چنگی ہے؟ اس آکھیا، ابا جی، سچی گل دساں تاں ایہہ اماں چنگی آ۔ اس آکھیا، او پترا کیویں؟ اس آکھیا، ابا جی، او اماں کوڑ بڑے ماردی ہے، جھوٹ بڑے بولدی ہے۔ اس آکھیا، او کیوں؟ اس آکھیا، او انج وا، میں کھیڈدا ہاس تے باہر نکل وینا، تنگ کرنا۔ اس آکھیا، ابا جی، میں اپنی اماں نوں تنگ بڑا کردا ہاس تے میں نا اماں مارنا، میں نا آکھنا گھروں باہر لگ ونج، تینوں روٹی کوئی نہیں دینی۔ تاں وت انج کرنا، میں ڈھونڈن لگ پونا، روٹی میں کوئی نہ کھانی، تاں میں دھنگانے کھواونی، تے بڑی ترلیاں دی۔ آہ جیہڑی اماں نا، ایہہ جھوٹ ہی نہیں بولدی، میں تنگ شنگ کراں، کوئی گل نہ مناں، کم شم نہ کراں، تے مینوں مار وی لیندی آ، تے وت آہدی تے روٹی وی کوئی دینی، گھروں لگ ونج۔ میں لگ وینا، میں ڈھونڈدی وی کوئی نہیں، بلیندی وی کوئی نہیں، تے روٹی شوٹی وی نہیں دیندی۔ اس گلوں ایہہ سچی آ۔ او جیہڑی پہلی اماں آہی نا، او کوڑی آہی۔ او گلاں اپنی تے قائم نہ ہی رہندی۔ او ماں ہی آخر۔ تے اکثر دا احساس ہونا ہی نا۔ سکیاں ماواں سکیاں ہونیاں۔ اس آکھیا اس گلوں میں آہدا بہوں جھوٹی آ، جھوٹ بولدی آ۔ پہل مینوں اس آکھنا تے روٹی نہیں دینی، مار کے گھروں آکھنا توں لگ ونج۔ میں تنگ جا کردا ہاس۔ تے وت بعد چ میں ڈھونڈن لگ پونا، میں دھنگانے روٹی کھوانی، میرا دل کوئی وی نہ ہونا تاں وی کھوانی اماں۔ تے اس اماں وت میں دوجی واری آکھی کدی نہیں۔ میں منگدا ہاس تاں وی میں نہیں دیندی۔ اس کر کے اماں سچی، جیہڑی گل کرے اس تے پورا وعدہ ہی اے سمجھو پکا۔ گل تے مکردی نہیں ہے۔ اس کر کے جیہڑیاں سکیاں ماواں سکیاں ہونیاں نا، متریاں کتھوں سکیاں بن سکدیاں؟ انج نا کوئی زنانی آہی مر گئی تے اس آکھیا بئی میری اولاد جیہڑی ہے، زنانی بیمار آہی ڈاڈھی، تے اس اپنے نا گھر والے نوں اجازت دتی بئی توں دوجی شادی کر لے، میں ہر وقت دی بیمار ہاں، چلو جاتکاں دا ہی گوگا پکدا رہسی۔ تے تہانوں پتہ مصیبت ہووے تے کوئی نہیں، کون جانو بندا، کون پکا دیندا روز روز۔ اس خیر کوئی شادی دوجی کر لئی۔ تے ہن جیہڑی نویں آئی ہے نا زنانی، اوہنوں پہلے ہی آہدی آ بئی ہن توں کم ایہہ کرنا، کوئی متی شتی دین لگ پئی۔ بئی ایہہ جیہڑا جاتک ہے نا میرے، انہاں نوں مار کٹ کے سکول گھلیا، تے ایہدا چولہے نیڑے نہ ہون دیویں۔ ہیں؟ جیہڑا اپنا اوہدے نال ہک جاتک آہی، بیس نوں نا روٹی شوٹی چنگی پکا دتی، گھیو شیو لا کے نا۔ تے اس آکھیا ٹھیک ہے، اوہدی گلاں تے پیڈی ہو گئی۔ او انج ہی اللہ نوں پیاری ہو گئی، فوت ہو گئی۔ اس توں بعد نا اس انج ہی کرنا، جیہڑا اوہدے جاتک آ نا، مار کٹ کے چکنا سکول لگ ونج، روٹی کوئی نہ دینی۔ تے اپنے پتراں نال بڑی پیار کرنا، اس بندے ہی بڑا پیار کرنا۔ پہلے اولاد نوں بھل گئی وی آہی، او جس ٹائم بیوی اوہدی فوت ہو گئی۔ تے او جناب سکول گھلی رکھنے۔ کوئی وقت آیا، او پڑھ لکھ گیا، جیہڑا اوہدا لوڈا پتر اس بنایا، انہاں سکول نہ گھلنا۔ آکھنا بئی اج مینہ آ، تاں اج دھپ آ، تاں اج فلان آ۔ او کوئی نہ پڑھیا، جیہڑے جس سوانی آکھیا انہاں بنا چک مار کے توے نال، چولہے نال نہ باویں۔ او پڑھ لکھ گیا، افسر لگ گیا، جیہڑا اس لوڈا بنایا، او جناب ساری زندگی لوڈے رہے۔ اس مثال تہانوں چنگی دے چھڈی نا، اوہدے چ عقل کوئی نہ ہے۔ او گل نہ سمجھ ویندی۔ اس سمجھایا طریقے نال، اس آکھیا بئی جیہڑا میرے پہلے ہی نہیں نا، انہاں توں مار کٹ کے نا چکی رکھنا سکول، جیہڑا اپنے ہی اینوں نا سوہنی روٹی پکا دتی، تاں ایہہ اپنا خیال بیال تے رکھیا۔